والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من يصرف عنه يومئذ فقد رحمه وذلك الفوز المبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آنا بیٹھنا، اس گئے گزرے دور دے اندر اللہ اور اس دے رسول علیہ الصلاۃ والسلام
آپ دے فرامین گرامی نو سنن اور سنان واسطے کچھ وقت نکالنا بہت بڑی سعادت اور بہت بڑی خوش بختی اور خوش نصیبی ہے۔ دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر ہر انسان جتنا بھی گیا گزریا ہوئے او دی یہ کوشش ہوندی ہے کہ میں کاروبار کراں، لین دین کراں، تجارت کراں، او دے اندر ناکامی نہ ہوئے، گھاٹا نہ ہوئے، منافع ہی منافع ہوئے اور کامیابی ہی کامیابی ہوئے۔ دنیا داری دے لحاظ نال کوئی بندہ ناکام اور نامراد نہیں رہنا چاہتا، نہیں ہونا چاہتا۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ کیا جنوں اساں کامیابی سمجھ لے ہے، ایک بندہ سمجھدا ہے میں بہت بڑا کاروبار کر رہا، کروڑاں ارباں خرباں دیاں گلاں کردا ہے، او دے چار چفیرے ملازم، نوکر، پہرے دار، گن مین، محافظ، گھروں نکلدا ہے گاڑیاں دی قطار لگی ہے، لوگ اٹھ اٹھ کے سلاماں پیش کردے نے۔ کیا ایدہ نام ہی کامیابی ہے؟ قرآن پاک دا اگر بغور مطالعہ کریے تو پتہ یہ چلتا ہے زیادہ دولت جمع کر لینا کامیابی نہیں، اچھی اور اعلیٰ گاڑی خرید لینا کامیابی نہیں، دنیا دے کسے بڑے عہدے تے پہنچ جانا کامیابی نہیں، رہائش واسطے عالی شان بنگلہ بنا لینا کامیابی نہیں۔ سوال ہے کہ کامیابی انہاں چو کچھ بھی نہیں تو کامیابی ہے کی ہے؟ ایک مومن واسطے، ایک مسلمان واسطے اصل کامیابی کی ہے؟ اللہ نے قرآن پاک دے اندر او دا ذکر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ، اے بے حقیقت کامیابی تو آپ فرماؤ اللہ سانو سارے آنو ایک کامیابی نصیب فرما دے۔ آمین کہو، کہہ دو آمین۔ کہ میں پریشان آج بیٹھے ہو سیال کوٹیو، کندھا کندھا دا سہارا چھڑو نا، بزرگ بیٹھے رہن، بزرگان دی خیر ہے، جڑے اپنے آپ نو منڈے شنڈے سمجھتے ہو تسی ذرا اگے ہو، مولویاں تو دور نہ رہا کرو، مولویاں دے لاگے ہویا کرو۔ اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا فرشتے انہاں مجلساں دا گھیرا پا کے تشریف رکھ دے نے، تے اس گھیرے دے اندر سانو بھی کم از کم آ جانا چاہیے۔ تے اللہ دی توفیق نال مینوں پتہ ہے کہ سیال کوٹیے بڑے نازک مزاج لوگ نے،
تے میں انشاءاللہ تہاڈا دھیان رکھ دیاں جلدی جلدی چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کر کے میں اجازت چاہاں گا، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نال اللہ دے گھر وچ تشریف رکھو۔ اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ کامیابی جنوں اسی سمجھے ہے او کامیابی نہیں، کامیابی کی ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے فمن زحزح عن النار وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ فرماندے نے کامیابی ایدہ نام ہے جڑا بندہ قیامت دے دن جہنم تو بچا دیتا گیا، جڑا بندہ اللہ دے عذابوں کولوں بچا لیا گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ تے اللہ دے جنت داخل کر دیتا گیا، فَقَدْ حقیقت دے اندر اے بندہ کامیاب ہے۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اور دنیا ایتے دھوکھا ہی دھوکھا ہے، دنیا تے دھوکھا۔ آج تک دنیا نے کسے نال وفا نہیں کی تھی، اور دنیا نے کل تک کسے نال وفا کرنی بھی نہیں۔ اے تے سونےوں دھوکھے دا سامان ہے۔ اس واسطے اصل کامیابی اے وے اللہ ذوالجلال اپنے بندے نو جہنم کولوں بچا کے اپنے جنت دا حقدار بنا دے۔ اور اے کوئی وجہ کہ نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے غلامان دی تربیت ایسی فرمائی، اپنے صحابہ دی ایسی اعلیٰ تربیت فرمائے۔ او کامیابی کنوں سمجھیا کر دے سر، زندگی نال کنوں پیار نہیں۔ کیڑا بندہ دنیا دے اندر جنوں اے پسند نہیں کہ میں زندہ رہواں، کنوں پسند نہیں۔ کیڑا بندہ آندا میں مر جاواں، کوئی نہیں۔ اور ٹرن جوگا نہ ہووے، ہلن جوگا نہ ہووے، چار پائی تے پیا ہوئے، چار چفیروں بیماریاں نے گھیرا پایا ہوئے، پر مرن نو پھر بھی کسے دا دل کردا، پھر بھی اے دا مرن نو دل نہیں کردا۔ زندگی نال ہر بندہ پیار کردا، دنیا دے اندر وسن نو ہر بندے دا جی کردا، پر میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ نے اپنے صحابہ دی تربیت کیسی عظیم فرمائی ہے۔ آمینہ دے لال نے اپنے غلاماں نو سبق دیتا کہ اونا دیاں نظرہ دنیا تے نہیں، اونا دیاں نظرہ دنیا دے کاروبار تے نہیں، دنیا دے مال و منال تے نہیں، دنیا دی زیب و زینت تے نہیں، دنیا دے عیش و آرام تے نہیں، بلکہ وہ تے اللہ دے رستے چا اپنی جان قربان کر دے۔ تے زبان تو فرمایا کر دے فزتو ورب الکعبہ۔ فوز ایک مومن واسطے کامیابی کی ہے، فوز تو ورب الکعبہ، منو کعبے دے رب دی قسم میں تے کامیاب ہو گیا ہوا۔ ادھروں جان نکلن ڈئی ہے تے زبان تو ترانہ کی ہے، فوز تو ورب الکعبہ، اللہ دی قسم میں کامیاب ہو گیا ہوا۔ سیال کوٹیوں کامیاب کون ہے؟ اللہ نے قرآن پاک دے اندر اپنے پیارے مومن بندیاں دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون۔ سبحان اللہ، کامیاب کون ہے؟ کامران کون ہے؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون
والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين۔ کون کامیاب ہے؟ قد افلح المؤمنون، مومن فلاح پا گیا، مومن کامیاب ہو گیا۔ یا اللہ مومن ہے کون؟ اللہ نے قرآن پاک دے دوسرے مقام دے اپنے مومن بندے دیا کچھ خوبیاں بیان فرمایا، کچھ صفتاں دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے وَعِبَادُ الرحمن وَعِبَادُ الرحمن، رحمان والے بندے کون ہیں؟ سبحان اللہ۔ تھے اسی آنے اللہ جی فلانا فلانے ایم پی اے دا بندہ، فلانا فلانے ایم این اے دا بندہ، فلانا فلانے وزیر دا بندہ، فلانا فلانے ایس ایچ او دا بندہ۔ اور رب دا واسطہ جے کدی رب دے بندے بھی بنیا کرو۔ مان لیا فلانے ایم پی اے دا بندہ، ایم این اے دا بندہ، پر ویکھئے خان رب دا بندہ کون ہے؟ وَعِبَادُ الرحمن، رحمان والے کون نے؟ اونا دی خوبی کی ہے، اونا دیاں صفتاں کی نے۔ یمشونا علی الارض ہونا، او جدوں اللہ دی زمین تے چل دے نے، عاجزی نال چل دے نے، تکبر نال نہیں چل دے، فخر نال نہیں چل دے، سینہ تان کے نہیں چل دے، گردن اکڑا کے نہیں چل دے۔ او نالا والے دیاں خوبی یمشونا علی الارض ہونا، اور زمین تے عاجزی نال چل دینے، ان کے ساری نہ چل دینے۔ تے نال سونیو آکڑ والا ہے کا دی جے تے تینو مانے نا اپنی دولتاں دا، تینو تکبر اپنے مالو منال دا، تے پتہ نہیں ہو ایتھے قارون جیسے اللہ دے نا فرمار اونا نو سنے خزانے دے اللہ ذوالجلال نے زمین وچ غرق فرما دیتا۔ جے تینو مانے اپنے حسن و جوانی دا پتہ ہی نہ، ایتھے ابو لہب جیسے حسین و جمیل اللہ نے جہنم دا بالن بنا چھڑے نے۔ قادہ مانتے فخر چکی پھرنا بڑے بڑے متکبر ظالم، اور قادہ مان لئی پھرنا بڑے بڑے متکبر ظالم، تے شوخ مزاجاں والے اسرائیل حران جس دم، تے گل وچ سنگل ڈالے۔ کوئی نہ بولیا جدوں سے پایا، کوئی نہ بولیا جدوں سے پایا، تے مار لیا ہاتھ کڑیاں۔ آج کل آنگے پکڑن والے، تے نکل جاسن سب اڑیاں، تے آ جاؤ ہن دروازہ کھلا۔ کدا کدا او بولو کدا؟ آ جاؤ ہن دروازہ کھلا، تے نہ کر فخر دلیری،
جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری اللہ والیاں دی نشانی اے وے مومن دی نشانی اے وے او آکڑ کے نہیں چل دا آجزی نال چل دا نرمی نال چل دا پیار نال چل دا او انج چل دا زمین تے پیر رکھے تے جویں بندہ سنبھال کے رکھ دے نا کوئی شاید دکھ دی نہ ہوئے انج آجزی نال زمین تے چل دا اور اوتھے رب العالمین نے خوبی کی بیان فرمائی اللہ فرماندے نے قد افلح المؤمنون کامیاب ہو گیا مومن عرشاں والے کیڑے کامیاب مومن نے خوبیاں کی نے فرمایا الذین هم فی صلاتهم خاشعون جڑے اپنی نمازاں اندر خضوع پیدا کر لیندے نے اپنے رب اگے کھلوندے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اسے واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا جدو اللہ دے سامنے کھڑے ہوو جدو نماز واسطے کھڑے ہوو سونے جدو عبادت واسطے کھڑے ہوو تے میرے آقا علیہ السلام فرماندے نے انج کھڑے ہویا کرو کہ تسی اپنے رب نو ویندے ہو پے انج دی نماز اللہ دے دربار سے او دی کوئی ویلیو کوئی وٹک کوئی حیثیت ہوئے گی انج کھڑے ہو کہ تسی سمجھو کہ میں اپنے اللہ نو وینا ویا تے جے ایمان اس سطح تک نہ پہنچ سکے اینا مضبوط نہ ہو سکے تے پھر کم از کم اینا تے ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا تے کم از کم ہونا چاہیے نا پہلی گل تے اے ایمان تے بڑا اونچا بڑا اعلی کہ میں اپنے رب نو وینا ویا تے جے اینا مضبوط ایمان نہ ہو سکے تے پھر کم از کم اینا تے ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا اپنے مالک دے سامنے کھڑا ہووے اپنے خالق دے سامنے اپنے دامن پھیلا لا اپنے رب دے سامنے اپنے مالک دے سامنے ہاتھ بن کے کھلو جائے اور ویکھو نا میرے اور تواڈے آقا علیہ الصلوۃ والسلام نے کیسا عظیم فرمان جاری فرمایا مالک دے سامنے بندہ ہوندا ہے نا تے اے سوچ ہوئے کہ میرا رب مینوں ویندا پیا تے ہر کام پھر بڑی تسلی نہ کرے گا وضو کرے گا تے بڑی تسلی نہ نبی علیہ السلام نے فرمایا نا آپ فرما دے نے جیڑا بندہ گھروں وضو کر کے مسجد دی طرف چل پوے نا انج سمجھو اونے حج دا احرام بنیا تے حج واسطے ٹر پے کتنی بڑی سعادت ہے فرمایا انج سمجھو نے حج دا احرام بنیا تے ٹر پیا یہ تو ایک گل حضور نے یہ سمجھائی کوشش کریا کرو گھروں وضو کر کے مسجد دے اندر آیا کرو کروں وضو کر تے جا کروں بندہ کر کے وضو آ جائے تے پھر مسیتے آ کے روب شو پان دا موقع ہی نہیں ملدا او مولوی ہو تو صاف نہیں چاڑی ہو تو سپیکر نہیں چلایا ہو تو پمپ نہیں چلایا تو صفائی نہیں کیتی بھئی تینوں بھی رب نے ہاتھ دیتے نے کو ہاتھ پیر تو بھی ہلا لیا کر اور میرا تے ایمان ہے اللہ دے فضل نال تو رب دا گھر صاف کر اللہ تیرے گناہ صاف کر دے تو رب دا کر صاف کر اللہ تیرے گناہوں صاف فرما دے گا اور میرے آقا علیہ السلام نے فرمایا پوری طرح مالک دے سامنے تیار ہو کے بندہ آئے اے سوچ لیا کہ میں اپنے دادا دے سامنے جا رہا ہوں اور میں قربان جاواں نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت عمر بن ابسہ رضی اللہ تعالی عنہ نکیاں چیزیں اسی بعض اوقات بے احتیاطی کر جانے ہیں نا حالانکہ نبی پاک دا فرمانے گرامی کتنا عظیم ہے حضرت عمر بن ابسہ رضی اللہ تعالی عنہ وڈیری جی عمر ہے تے فرمان دے نے
پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اچھی طرح وضو کردا ہاتھ تو، اور اے تے تسی ماشاءاللہ سندے ہی رہندے ہو کہ نماز واسطے اے عمل جڑا وضو دا آپ علیہ السلام فرماندے نے بندہ ہاتھ دھوندا ہتھاں دے گناہ جھڑ جاندے نے، کلی کردا تے منہ دے گناہ جھڑ جاندے نے، مسا کردا سر دے گناہ جھڑ جاندے نے، پیراں دے گناہ جھڑ جاندے نے۔ اور جناب عمر بن ابسا فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ اچھی طرح وضو کردا مکمل وضو کر، ساڈے تے خیر نال ہن وضو بھی انج دے نا سر دا مسا کرن لگا جویں دا والاں دا سٹائل ہے مسا بھی انج دے ہی کر، وہ آندا ہیئر سٹائل خراب نہیں ہونا چاہیے، مسے دی خیر ہے سنت دے مطابق جو نبی پاک نے تربیت فرمائی ہے او دے مطابق وضو کرے۔ حضرت عمر بن ابسا فرماندے نے کہ جیڑا بندہ صحیح سنت فرمان نبوی دے مطابق وضو کردا اللہ انہوں انج گناہاں تو پاک کر دیندے نے جویں اج ہی دنیا تے ماں دے بطن وچوں پیدا ہویا۔ ہن جڑے ساتھی سنن ڈے سن کہن لگے عمر بن ابسا کڈی وڈی گل کرن ڈے، صرف وضو کرن نال اینے گناہ چڑھ جاندے نے۔ حضرت عمر بن ابسا دا جواب سنن والا فرماندے نے ساتھیو پتا جے نا میری عمر کنی ہے، میں عمر دے کس حصے وچ پہنچیا واں، یعنی ساڈی پنجابی زبان جنوں آندے نا کہ قبر چ لتاں نے خیر نال عمر میری ویکھو میں پچھلی عمر نو پہنچیا واں، قبر دے لاگے لاگے پہنچیا واں تے میں والا ایس عمرے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے بہتان بننا سے اللہ دی قسم ہے میں نبی پاک کولو ایک دفعہ دو دفعہ تین دفعہ چار دفعہ اینی واری بھی سنیا ہوندا نا تے میں کدی بیان نہ کردا، میں اس تو زیادہ مرتبہ نبی پاک دی زبان اقدس تو سنیا جڑا بندہ صحیح مانے جو وضو کردا اللہ انہوں انج گناہاں تو پاک کر دیندے نے جویں ہونی دنیا تے پیدا ہویا۔ اج رب نال اپنا تعلق استوار کریے، مسجد دے اندر آیا اپنے رب دے سامنے کھلون لگا تے قرآن نے کی آکھیا فرمایا قد افلح المؤمنون، کامیاب ہو گیا مومن، خوبی کی ہے الذین هم فی صلاتہم خاشعون، جڑے اپنی نماز خشوع خضوع پیدا کر دینے۔ یہ نماز ساڑیاں تے نمازاں تے ہن اللہ ہی حافظ ہے، اللہ ساڑے حال تے رحم فرما دے۔ نماز سیال کوٹ پڑھ دیا پیا سوچ کاموں کی پہنچی ہے، نماز کاموں کی پڑھ دیا پیا سوچ جناب وزیر آباد پہنچی ہے، نماز لاہور پڑھ دیا پیا سوچ پنڈی اسلام آباد پہنچی ہے۔ خشوع خضوع ایدہ نام نہیں، دعا کریا کر اللہ ساڑھے اندر خشوع خضوع پیدا فرما دے۔ اور میں نبی پاک علیہ السلام دے ایک فرمانے گرامی پڑھیا، آپ فرماندے نے اس امت وچوں سب تو پہلا نمازاں دا خشوع خضوع ختم ہو جائے گا، نماز اندر توجہ ہی نہیں، نماز اندر او عاجزی نہیں، نماز اندر او انہماک ہی نہیں، او اللہ نال تعلق تے رابطہ تے واسطہ ہی نہیں۔ فرمایا الذین هم فی صلاتہم خاشعون، اور میں قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم غزوہ بنی قینقاع دے موقع دے نا حضرت جابر فرماندے نے رضی اللہ تعالی عنہ اسی نبی پاک علیہ السلام دے نال سان رات پہ گئی تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضور دے نال صحابہ بھی نے رات پہ ہی آپ نے ذمہ داری لگائی، کون ہے بھائی آج پہرا دے گا؟
دو صحابیاں دی ڈیوٹی لگی، حضرت عباد بن بشر رضی اللہ تعالی عنہ اور حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ، اے دوویں ذمہ داری لے لیندے نے، سونیو اسیں پیرا دے آنگے، میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام پیرا دین واسطے ذمہ داری سنبھال لئیے۔ ان صحابہ سو گے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی آپ آرام فرما رہے ہیں، تے حضرت عباد بن بشر تے عمار بن یاسر آپس کہنے لگے یار پیرا ہی دینا ہے نا، تے انج کرنے ہیں، ایک جنا ذرا اکھ کوڑی کر لے، ذرا چٹ سو لے، تے پھر او اٹھ جائے تے جڑا جاگدا رہا ہے پھر وہ چٹ سو جائے، تاکہ اس انداز نال زیادہ اچھے طریقے نہ پیرا دیتا جا سکتا ہے۔ ایسا نہ ہوئے کہ دونوں ہی نیند آ جائے پچھلی راتی تے مسئلہ ہو جائے، دشمن کتے غلبہ نہ کر جائے۔ ہن حضرت عمار بن یاسر سو گیا تے جناب عباد بن بشر کھڑے، سوچی ہے بھئی مقصد تے پیرا دینا ہی ہے نا، تے ایویں ویلے اجو کھلو رہنا ہے، چل 2 رکعتاں ہی پڑھ لینے، سبحان ویلے اجو کھلونا تے چلو 2 رکعتاں ہی پڑھ لینے۔ آپ نماز واسطے کھڑے ہو گئے نے، سامنے او دشمن دی نظر بھی پہ رہی ہے، انہیں سمجھیا کوئی پیرا دین والا بندہ، انہیں تیر ماریا تے حضرت عباد بن بشر دے لات وچ آ کے لگا، پٹ وچ آ کے تیر لگا، آپ نے تیر نکال دیتا پر نماز چھڈی، دشمن نے دوسرا تیر ماریا، تیسرا تیر جدو وجہ نا اونی دیر نو حضرت عمار بن یاسر دی آنکھ کھل جاندی ہے رضی اللہ تعالیٰ، ویکھیا اے پڑی جاندے نے تے خون نہ لت پت نے سارے کپڑے، خیر ہوئے جا کے ویکھیا تے تیر لگے نے، سلام پھیریا، فارغ ہوئے تے فرمان لگے حضرت سرکار تانوں جدو پہلا تیر لگا سی تے تانوں چاہیے سی مینوں جگا دیندے، نماز ختم کر دیندے، مینوں جگا دیندے، ایک بھی تیر لگا، دوسرا لگا، تیسرا بھی لگا، تے نماز کیوں نہ چھڑی؟ فرمان لگے یار کی چھڑنی ہے، میں سورہ الکہف دی تلاوت کردہ سا پیا تے میں سوچیا سورت شروع کیتی ہے ہن اینو مکمل تے کر لینا چاہیے نا، سورت شروع کیتی ہے تے اینو مکمل کر لینا چاہیے۔ میرے آقا علیہ السلام دے سہا اس انداز نال اپنے رب دے سامنے خشوع خضوع نال کھڑے ہویا کر دے، اللہ اللہ کروانے ہو قرآن دے ہو تائیں تے اینا دیا نظرہ اللہ ذوالجلال دے جنت نے فرمایا قد افلح المؤمنون الذین ہم فی صلاتہم خاشعون، مومن کامیاب ہو گیا، اور کامیابی سبحان سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دے دماغ خلیفہ چہارم سیدنا جناب حیدر کرار جنہاں نو فاتح خیبر بھی کہا جاندا، دماد پیمبر بھی کہا جاندا، او جناب حیدر کرار نے کامیاب، کون کامیاب خوش نصیب ہے؟ حضرت حیدر کرار صبح فجر دی نماز دا وقت ہویا، اذان ہو گئی ہے، آپ مسجد دے اندر تشریف لے آ رہے ہیں تے مسجد دے دروازے دے اندر لے پاسے عبد الرحمن ابن ملجم اے ظالم نے تلوار نو زہر دی پان دیتی ہے تے کھڑا ہے، آپ دے خلاف منصوبہ بنایا، حیدر کرار اج مسجد دے دروازے دے اندر داخل ہوندے نے، اس ظالم نے وار کیتا، تلوار ماری، آپ نو گہرا زخم آیا تے ڈگ دیا زبان تو فرمان دے نے فزتو ورب الکعبہ،
فوز تو کامیابی اسی کی سمجھ بیٹھے اللہ والے واسطے حقیقی کامیابی ہے کہ جان جا رہی ہے مالک نال ملاقاتاں دی تیاری ہے تے تلوار دا وار ہویا زخم بڑا گہرا تے فرماندے نے فوز تو ورب الکعبہ مینوں اللہ دی قسم ہے کعبے دے رب دی قسم ہے میں کامیاب ہو گیا ہوں دعا کریا کر اللہ مینوں تینوں انج دیاں کامیابیاں نصیب فرما دے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام دے کول کچھ لوگ آئے تے آ کے نبی پاک نو کہن لگے جناب ساڈے علاقے اندر ساڈے نال کوئی قرآن دے قاری بھیجو جڑے جا کے قرآن دی دعوت دین قرآن دا پیغام لوگاں نو سنا اور لوگ انہاں دا قرآن سن کے مسلمان ہو جان میرے آقا علیہ السلام نے 70 صحابہ انہاں دے نال بھیج دیتے نے سیال کوٹیوں ایک گل ایتھے نوٹ کرنے والی جے 70 صحابہ میرے آقا نے اس جذبے نال اس ذہن نال اس سوچ نال بھیجے نے کہ اے جا کے دشمناں تک اللہ دا پیغام پہنچان گے تے اے جڑے لین واسطے آئے نے او ایک پورے منصوبہ بندی کر کے آئے نے کہ جنہاں نو لے کے جانا انہاں نو شہید کر دیتا جانا اتو لبادہ اسلام دا اوڑیا اندروں اسلام دے دشمن دے مخالف نے تے نبی پاک نے 70 صحابہ بھیجے نے ایمان نے دسو جے نبی پاک کلی علم غیب جان دے ہندے تے بھیج دے 70 صحابہ ایک قرآن دا قاری قرآن دا حافظ ساڑھے معاشرے بڑا مشکل نال پیدا ہوندا ہے علماء بڑی مشکل نہ پیدا ہوندے نے اللہ دا واسطہ دے علماء دی قدر کریا کرو علماء دا حیا کریا کرو علماء دا احترام کریا کرو انہاں دی عزت انہاں دی توقیر کریا کرو کہ کیونکہ پیارے پیغمبر علیہ السلام دا ایک عام فرمان علماء تے ہے ہی نے عام نبی پاک علیہ السلام دا ایک فرمان گرامی نبی علیہ السلام فرمان دے نے وڈیریاں دی بزرگاں دی عزت کریا کرو خصوصاً نوجوانوں تو اڈے سن والی سمجھن والی گل ہے نبی علیہ السلام نے فرمایا وڈیریاں دی بزرگاں دی عزت قدر کریا کرو کیوں کل جدو تسی اس عمر تک پہنچو گے اللہ تہاڈی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے اے جڑے تانوں بابے وڈیرے نظر آوندے نے اے جماندروں ہی بابے نے اے جماندروں ہی بڈھے نے نہیں انہاں بھی جوانیاں ہنڈائیاں نے اے بھی جوانیاں چو گزر کے آئے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا تو انہاں دی عزت کر جدو تو انہاں دی عمر نو پہنچے گا جے اے بڈھے ہو گئے نے تے تو سدا جوان ہی رہنا سدا جوان نہیں ہو رہنا جوانیوں ٹلنا ہی عمر ہوئی تے اللہ نے بڑھاپے تک پہنچانا ہے آج انہاں بڈھیاں دی عزت کر اللہ تینوں جدو ایتھوں تک پہنچن دا موقع دیں گے پھر اللہ تیری عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے تے جے اے سوچے کہ میں بزرگاں دیاں داڑیاں نولا میں بزرگاں دی شان اندر گستاخی کرا میں جو منہ چاہے بکواس کر جڑا میں بزرگاں دیاں پگڑیاں اچھالا تے میں جدو اس عمر وچ جاواں گا تے لوکی مینوں تلیاں تے چکی پھرن گے انج ہونا بولو پاویں نہ ہونا انج ہی ہے جیسی کرنی ویسی پرنی ایک بچہ نوجوان ککر دا بی لے کے تے انہوں بیج دیندا ہے بیج کے انہوں پانی لاندا ہے انہوں گوڈی کردا ہے انہوں کھادا پاندا ہے او دا بڑا دھیان رکھدا ہے کسی سیانے بندے نے پوچھیا
وہ ککر دا بی لے کے بیجے ہی تے انی محنت کرنا پیا، گوڈیاں دینا، کھاداں لانا، پانی لانا، تے کیوں ایڈی ایڈی احتیاط کرنا؟ انہیں اے بزرگو جدوں وڈا ہوئے گا اینوں انگور لگن گے، انگور ہی لگن گے. اور یہ بولتے سیالکوٹ انگور ہی لگتے نے ککراں نوں. اے سونیا ککراں نوں کنڈے ہی لگتے نے، انگور لگتے. اے ٹالیاں نوں سیب نہیں لگتے، ککراں نوں کنڈے ہی لگتے نے، انگور نہیں لگتے. جیسی کرنیاں ویسی پرنیاں. جویں دا اج رویہ بزرگاں نال وڈیریاں نہ رکھے گا، کل اوہی رویہ تیرے سامنے پیش آئے گا. دعا کریا کر اللہ انہاں بزرگاں دی عزت تے قدر کرن دی توفیق عطا فرما دے. میرے بھائی میرے برادر 70 صحابہ نبی پاک علیہ السلام دے تے ہے بھی سارے قرآن دے کارے. میرے آقا علیہ السلام نے روانہ فرما دیتے نے. دشمن تے اگے ہی منصوبہ بنا کے بیٹھا سے. میں عرض کراں علماء بڑے مشکل نہ پیدا ہوندے نے، لوگ لب دے نے علم. نبی علیہ السلام نے فرمایا علماء دے ذریعے علم اٹھا لیا جائے گا. کتے ویکھو ہاں شیخ الاسلام مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ والا کتے کمیاں پوریاں ہوندیاں نے. حضرت میر سیال کوٹی رحمت اللہ علیہ دیاں یار کیویں کمیاں پوریاں ہوندیاں نے. حضرت محدث گوندلوی رحمت اللہ علیہ دیاں کتے کمیاں پوریاں ہویاں. حضرت حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ دیاں کدوں کمیاں پوریاں ہوندیاں نے. حضرت حافظ عبد السلام رحمت اللہ علیہ جان والے دیا کمیاں نہیں پوریاں ہوندیاں. علم اٹھدا جا رہا. ایک حافظ تے ایک با عمل کاری معاشرے اندر پیدا کرنا مشکل ہو رہا. ہوتے 70 صحابہ میرے آقا علیہ السلام دے نے آپ نے دشمن دے نال جو بظاہر مسلمان سن انہاں دے نال روانہ فرما دیتا. انہاں پورے منصوبے نال پورے پروگرام دے تحت نبی پاک علیہ السلام دے انہاں 70 صحابہ نو شہید کر دیتا. انا للہ و انا الیہ راجعون. حضرت انس فرماندے نے رضی اللہ تعالی عنہ کہ انہاں دے وچ میرے مامو جان بھی سن حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی عنہ. انج پیچھے دشمن کھڑا سے اس ظالم نے نشانہ بنا کے نیزہ اٹھایا تے پچھوں نشانہ لے کے آپ دی کمر اندر نیزہ ماریا. کمر چوں نیزہ لگا سینہ چیر جاندہ تے آپ ڈگن لگے. اینج خون دا فوارہ نکلیا تے خون دی لپ بھر کے اپنے سر تے مل لیندے نے. خون دی لپ بھر کے اپنے چہرہ مبارک تے مل لیندے نے. آسمان وال نگاہاں اٹھا کے آندے نے فزتو ورب الکعبہ فوزتو ورب الکعبہ. مینوں کعبے دے رب دی قسم میں کامیاب ہو گیا ہوں. جان نکل چلی ہے تے فرماندے نے فوزتو ورب الکعبہ. مینوں کعبے دے رب دی قسم میں کامیاب ہو گیا ہوں. یار اے ہوئی تے او خوش نصیب نے میں نہ جنہاں نوں قرآن کہہ رہا قد افلاح المؤمنون. مومن کامیاب ہوگا. کائنات امام علیہ السلام آپ دے 10 صحابانوں دشمن نے گھیرا پایا ہویا. کوئی صحابہ جامِ شہادت نوش فرما گیا نے, کوئی صحابہ نو زندہ انہاں نے گرفتار کر لیا. اور جڑے زندہ صحابہ گرفتار ہوئے نے نا انہاں دے وچوں ایک حضرت خبیب بن رضی اللہ تعالی عنہ آپ
آپ نو مکے دی منڈی اندر جا کے نام فروخت کر دیتا ہے تے خریدن والے اے حارث دے بیٹے نے کہن لگے ساڈے باپ دا قاتل ہے میدان جنگ دے اندر نے ساڈے باپ نو قتل کیتا اساں اے دے کولوں گن گن کے بدلے لینے نے اکو باری تلوار مار کے قتل کر دینا کلیجے ٹھنڈ نہیں پیندی اساں اے دے کولوں گن گن کے بدلے لینے نے انہاں نو خریدیا اپنے گھر لے جاندے نے گھر دے الگ ایک کمرے دے اندر بند کر دیندے نے آندے نے اے دا کھانا بھی بند کر دیو اے دا پانی بھی بند کر دیو بھکھا پیاسا تڑپے گا جنہ بہتا بلکے گا جنہ بہتا ترسے گا اونا ساڑے دل نو چین ملے گا اونا ساڑے دل نو قرار تے سکون ملے گا آپ نو کمرے چ بند کر دیتا گیا کھانا بند ہے پینا بھی بند ہے اینا دی اپنی ایک عورت ہے آندھی ہے کئی دن گزر گیا اچانک میرے دل چ خیال آیا او ساڑا قیدی جیڑا اینے دنہ دا بھکھا بھی ہے اینے دنہ دا پیاسا بھی ہے میں ویکھاں تے سے یا تے مر گیا ہونا تے یا پھر تڑپ دا ہونا قریب المرگ ہوئے گا آندھی ہے میں دروازے دی چیت وچوں اکھ لا کے ویکھیا خبیب دے سامنے او پھل پیانے جیڑے مکے وچوں لب دے ہی نہیں رب دا بن سہی آندھی ہے خبیب دے سامنے او پھل پیانے جیڑے مکے وچوں لب دے اونا آکھیا انج نہیں تے چلو اینو پکڑو اونے نو سولی ٹنگ دیو پھائے لا دیو حضرت سعید بن عامر اجے مسلمان نشن ہوئے آندے نے میں جنا جوان سا طاقتور سا تے مینوں پتہ لگا خبیب نو سولی دین لگے نے تے میں سوچیا تماشا لگا تے چلو تماشا ویکھنا چاہیے آندے نے میں ویکھیا مجمع پکھیا سارا مکہ اکٹھا ہویا تماشا ویکھن واسطے خبیب نو ویکھن واسطے آ رہے نے آندے نے میں طاقتور سا مضبوط سا جوان سا تے میں انج مجمع چیر دا کوشش اے کیتی میں خبیب دے لاگے جاواں تے میں او دے چہرے دے تاثرات ویکھاں خبیب دے چہرے تے تاثرات کینے او تے موت کولوں ڈردا ہوئے گا موت تو پریشان ہوئے گا موت کو لو گھبراندا ہوئے گا آندے نے سعید بن عامر میں اے ہوئی سوچ کے انج مجمع چیردہ جا رہا ہوا تے میں جناب خبیب دے لاگے چلا گیا آندے نے عجیب گل لے میں خبیب دے چہرے تے جویں دا سکون ویکھیا زندگی چ انج دا سکون کتے ویکھیا ہی نہیں میں اور ہمت کی تھی میں یہ دے قریب اور زیادہ قریب ہوا تے میں سنا یہ دے منہوں کوئی گل نکل دی ہوئے میں یہ دی گل ذرا اپنے کناں نال سنا کوئی ترلا کردہ ہوئے گا کوئی منت کردہ ہوئے گا کوئی ہاڑے پاندہ ہوئے گا کوئی بچن دی آرزو کردہ ہوئے گا آندے نے میں اور ہمت کی تھی میں جناب خبیب تے بالکل قریب چلا گیا تے جناب خبیب فرماندے نے اور مکے دے او چودھریو جے مناسب سمجھو تے مینوں 2 رکعتاں نماز ہی پڑھ لین دیو مینوں 2 رکعتاں نماز دیاں ادا کر لین دیو آندے نے اجازت مل گئی جلدی جلدی 2 رکعتاں نماز ادا کر دینے عجیب کیفیت فارغ ہوئے نا تے جناب خبیب دی آواز گونجی مکے دے چودھریاں نو مخاطب نے فرماندے نے او مکے دے او سردارو مکے دے او لیڈرو میں نماز لمبی کر سکدا سا دل کر سی سجدے سر رکھاں تے ساری زندگی سجدے چی گزر جائے میں تا جلدی جلدی فارغ ہو گیا کتے اے نہ سمجھے آجے خبیب موت کولوں ڈر گیا ہے
میں تے تاں جلدی جلدی نماز تو فارغ ہو گیا ہوں. اے کوئی جناب سعید بن عامر بعد دے اندر مسلمان ہو گیا نے اور جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت دے اندر انہاں نو ہمس دا گورنر بنا دیتا گیا. تے ہمس دے گورنر سن نا جدوں انہاں دے علاقے دے لوگاں نے سارے پتا دینا ساریاں جماعتیں کوئی نہ کوئی ایک دو مخالف بھی ہوندے نے چنگے بھی ہوندے نے مندے بھی ہوندے نے حضرت. اور ویسے بھی ہمس جیڑا اونوں چھوٹا کوفہ لوگ آندے نے سازشاں دا گھر بنیا ہوندا سی. ایتھوں کچھ لوگاں نے جناب امیر المومنین فاروق اعظم نو جناب سعید بن عامر دیاں کوئی شکایتاں کیتیاں. انہاں چوں ایک شکایت وے کہن لگے امیر المومنین اے بیٹھیاں بے ہوش ہو جاندے نے اینو مرگی دا دورہ پیندا بیٹھیاں بالکل ہی انہوں کسے گل دا پتہ ہی نہیں لگدا. امیر المومنین سوال و جواب فرما رہے نے تے فرماندے نے اے سعید اے تیری طرفوں شکایت آ رہی ہے. تے کہن لگے امیر المومنین اصل گل اے وے میں جدوں حضرت خبیب نو سولی تے ٹنگیا جا رہا میں اس مجلس دے اندر میں اس اجتماع دے اندر موجود سا تے منو آج بھی جدوں خبیب نو سولی تے ٹنگیا جانا منیاں اکھاں دے سامنے آوندا تے میں اپنے آپ تے کنٹرول نہیں کر سکدا. منو خطرہ پیدا ہوندا پتہ نہیں اللہ منو معاف کرے گا کہ نہیں تے میں بے ہوش ہو کے زمین تے ڈگ پینا. اور جناب سعید بن عامر نے فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھیا جناب خبیب نماز تو فارغ ہوئے آپ نو سولی ٹنگل لگے کوئی نیزیاں دیاں انیاں ماردا پیا کوئی تلواراں دیاں نوکاں چلا رہا آپ دے جسم چوں خون نکلدا پیا. تے خبیب نے جاندیاں اپنے مالک نال گلاں کرنیاں شروع کر دتیاں. اپنے رب دے سامنے ایک عرض کر دینے پہ اے خدا نبی اپنے نو آدے سنے ہاں میرا اے خدا نبی اپنے نو دے سنے ہاں میرا مکے والے انسولی دیتا یار خبیب جو تیرا کچھ پرواہ نہیں میرے تائیں کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے آ جاواں سر صدقے نظرانہ کر کے سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں ایس گلوں مینوں پھائے لاون تے کیوں تیرے سنگ لایا سونیا کوئی گناہ نہیں کیتا کوئی جرم نہیں کیتا کوئی غلطی نہیں کیتی بس ایک کوئی جرم لا الہ ایس جرم تھی مینوں پائے لاون میں کیوں تیرے سنگ لایا تے کیوں میں واحد رب پجندہ بس اے نے جرم خطایا نام تیرے تھی اے محبوبہ نام تیرے تھی اے محبوبہ جے لاکھ ہووے جندوارا
کامیابی نام تیرے تھی اے محبوبہ جے لاکھوں ہوئے جندوارا تے کترا کترا کترن میرا کترا کترا کترن میرا پر تین تھی مول نہارا گل بڑی پیاری یاری لائی خبیب اجہی ہاتھ مکا دیتی ہے انتہا کر دیتی ہے یاری لائی خبیب اجہی جند جاوے تاں جاوے نہ پر فرق محبت اندر ہرگز ہرگز آوے یعنی ایک مومن تے مسلمان تے اللہ والے دی زندگی دا اول و آخر ایک کوئی مقصد ہے کہ میں اپنے خالق تے اپنے مالک دے احکامات دی پابندی کردہ ہویا اگر اپنے اللہ دے ہاں چلا جا تے اس تو بڑی سعادت کوئی نہیں، اس تو بڑی کامیابی کوئی نہیں۔ دنیا دا مال، دولت، کاروبار، اقتدار، عہدہ اے نہیں کامیابی۔ حقیقت دے اندر کامیاب ہووے کہ جڑا جہنم تو بچا دیتا گیا اللہ دے جنت دا حقدار بنا دیتا گیا۔ اصل دے اندر حقیقت دے اندر اے بندہ کامیاب ہے۔ اللہ سانو ساریانو انج دیاں کامیابیاں نصیب فرمائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے صحت دی دعا فرما لو۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم صلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما، دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے اندرونی بیرونی دشمناں دیاں سازشانوں ناکام فرما۔ اے میرے اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما، مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ اللہ اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انو آباد رکھ دینے تو نہ دے کرانو آباد فرما۔ ساڑا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔